بنوں قوسین، جد نوری ہوٹھ نے ہلدے، پھل کلیاں پاوݨ چین۔ تیری قامت شملہ نور دا، تیرا سینہ اے افلاک۔ تیری قامت شملہ نور دا، تیرا سینہ اے افلاک۔ تیرا مڑکا ونڈے واشنا، تیرا رتبہ اے لولاک۔ دندان یاقوت توں ودھ نے، دندان یاقوت توں ودھ نے، تیری گردن اے پرنور۔ دندان یاقوت توں ودھ نے، تیری گردن اے پرنور۔ تیری جیبھ وحی اسلام دی، تیرا مکھ ایدا منشور۔ تیرے پاک نواسے لاݙلے، تیرے جثے دی تصویر۔ تیرے پاک نواسے لاݙلے، تیرے جثے دی تصویر۔ تیری نعت فرشتے آکھدے، تیرے سہرے گاوے حور۔ تیرے جگر دا ٹکڑا فاطمہ، تیری سیرت دا عنوان۔ تیرے جگر دا ٹکڑا فاطمہ، تیری سیرت دا عنوان۔ اودے عمل اداواں نور نے، اودے لؤلؤ او مرجان۔ تیرے موݙے کملی کالڑی، تیرے موݙے کملی کالڑی، توں دو جڳ دا سلطان۔ وچ اقصیٰ مرسل انبیاء، تیرے صدقے واری جان۔ توں قدم ٹکاویں باغ وچ تے خوشبو چمے پیر۔ توں قدم ٹکاویں باغ وچ تے خوشبو چمے پیر۔ تیرا ٹرنا رات معراج دی، تیری اسماناں تے سیر۔ توں ہسیں اپݨی موج وچ تے چڑھن بہار نوں رنگ۔ توں ہسیں اپݨی موج وچ تے چڑھن بہار نوں رنگ۔ بن منگیاں پاویں خیر توں، ساݙی جھولی آقا تنگ۔ اور میر محفل میرا ڈاکٹر صاحب، تیرا ناخن حسن ہلال دا، تیرے پورے دا کی جوڑ۔ تیرا ناخن حسن ہلال دا، تیرے پورے دا کی جوڑ۔ جیڑھا سورج موڑے عصر نوں تے چن نوں دیوے توڑ۔ تیرا ناخن حسن ہلال دا، تیرے پورے دا کی جوڑ۔ جیڑھا سورج موڑے عصر نوں تے چن نوں دیوے توڑ۔ تیرا حلیہ روپ انوکھڑا، تیری مرضی دی تخلیق۔ تیرا حلیہ روپ انوکھڑا، تیری مرضی دی تخلیق۔ تیرے جلوے رڄ رڄ ویکھدے فاروق غنی صدیق۔ تیری ٹھوڈی ریشماں ونڈ دی تے قوس قزح محتاج۔ تیری ٹھوڈی ریشماں ونڈ دی تے قوس قزح محتاج۔ تیرے ہتھ ڈور کونین دی، دو عالم تے ہے راج۔ تیرا حسن یتیمی عربیا، تیرے بچپن وچ بہار۔ تیرا حسن یتیمی عربیا، تیرے بچپن وچ بہار۔ تیرا لہجہ تیور حق دے، تیرا دیوانہ سنسار۔ تینوں فقر دی مسند سجدی، تینوں فقر دی مسند سجدی، توں جو دو جڳ دا سردار۔ توں خیراں پاویں رات دن، تیرا کھلیا اے دربار۔ اے کھارے کھوہ پئے ݙسدے، اے کھارے کھوہ پئے ݙسدے، تیرا مٹھا پاک لعاب۔ اے جبرائیل وی ڄاݨدا، تیری مسجد مجلس دے آداب۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے کھارے کھوہ پئے ݙسدے، واہ، واہ، واہ۔ اے کھارے کھوہ پئے ݙسدے، تیرا مٹھا پاک لعاب۔ اے جبرائیل وی ڄاݨدا، تیری مجلس دے آداب۔ واہ۔ دو تلیاں کلیاں چم کے ہو ڳئیاں نے دُدھ وانگ۔ دو تلیاں کلیاں چم کے ہو ڳئیاں نے دُدھ وانگ۔ تیرے پاک نعلین دی رکھدا ہے عرش عظیم وی تانگھ۔ واہ، واہ، واہ۔ میں ݙر ݙر ٻولاں ساجدا، اے ٻولݨ دی نی جا۔ میں ݙر ݙر ٻولاں ساجدا، اے ٻولݨ دی نی جا۔ اوہدی شان چ اکھر ٻولݨا ہے رب دی خاص عطا۔ واہ، واہ، واہ۔ اور ایک قطعہ پیش کرتا ہوں کہ اے دیس کے حاکم، یہ ہمیں کون بتائے؟ اے دیس کے حاکم، یہ ہمیں کون بتائے، جو ہم کو دکھائی تھی وہ تصویر کہاں ہے؟ رنگین ہوا دیس میرا خون سے ساجد، اقبال کے خوابوں کی وہ تعبیر کہاں ہے؟ جزاک اللہ، جزاک اللہ، بہت شکریہ منیر ساجد سندھی صاحب، بہت شکریہ۔ آپ کی میرے خیال ہے آپ نے وقت زیادہ لے لیا، ناراض تو نہیں ہوں گے؟ صرف دو تین فارسی کے شعر سنا کے حلال کر رہا ہوں۔ صرف نہیں، پہلے بھی آپ نے بہت سارا حلال کر لیا۔ یہ خوشنما، دلربا خوشنما، جاں فزا فالسہ، کھٹا میٹھا ہے سرخ و سیاہ فالسہ۔ اور شعر میں بہت مختصر کر رہا ہوں کہ شیر افگن کے ڈیرے پہ ہر سال ہی، شیر افگن کے ڈیرے پہ ہر سال ہی دیتا ہے شاعروں کو ملا فالسہ، اور راجہ کوثر، فالسائی نظامت کی کیا بات ہے، فالسائی نظامت کی کیا بات ہے، راجہ کوثر کا ہر قافیہ فالسہ۔ اور کھٹے میٹھے میرے شعر ہوتے گئے ان میں ساجد، کھٹے میٹھے میرے شعر ہوتے گئے ان میں ساجد، رقم ہو گیا فالسہ۔ واہ، واہ۔ اور گردشِ دوراں، گردشِ دوراں، یہ ڈاکٹر صاحب دیکھ رہے ہیں، کھٹے، گردشِ دوراں پیلوں کی مانند اسے، آخری شعر ہے، گردشِ دوراں پیلوں کی مانند اسے، میرے کھلیان سے نہ مٹا فالسہ۔ کھٹے میٹھے اور کریا کریا میرے دیس میں ہر طرف، روز ہی میلسی سے گیا فالسہ۔ واہ۔